بخاری تے مسلم دی حدیث مبارکہ سنو، کریم آقا علیہ السلام ایک دن نماز کسوف پہ پڑھا دینے، نماز کسوف سورج گرہن دی نماز رکے دینے، حضور مصلی تے کھلوتے ہوئے نے، صحابہ نے صفہ بنایا ہویا نہیں، لجپال نبی امامت فرما رہے نے، امامت فرما دیا این نماز دی حالت وچ حضور نے اپنا قدم مبارک پٹیا، اگاں چلے گئے، ایک قدم پٹ کے حضور اگے چلے گئے، پھر لجپال نبی نے اپنا بازو ہوا وچ لہرا دیتا، نماز کسوف مکمل ہوئی، صحابہ نے عرض کی تھی لجپالا حجی ایسا عجیب منظر ویکھے ہے، کدی بھی تسا نماز دی حالت وچ انج نہیں کیتا، میں کیا مولوی تو کہنا نماز وچ نبی دا خیال آ جاوے نماز ٹوٹ جاندی ہے، ویکھ صحابہ پیچھے کھلوتے نے، نماز اللہ دی پہ پڑھ دینے، اداواں حضور دیاں پہ تک دینے، بخاری تے مسلم دا حوالہ پیا دینا، صحابہ نے عرض کی تھی لجپالا اج عجیب انداز وکھی ہے، نماز پہ پڑھا دے سو اسی پچھے کھلو کے پہ پڑھ دے سا، سونے ایسا وکھی ہے تسا قدم بھی پٹیا ہے، اپنا بازو بھی ہوا وچ لہرایا ہے، پھر قدم بھی پیچھے کر لیا ہے، لجپالا بازو بھی تھلے کر لیا ہے، ایدے وچ راز کیے، لجپال نبی نے فرمایا صحابہ جی سونیا کملی والیا ماں زاگ دے نینا والیا والفجر دی پیشانی والیا طاہا دی جبی والیا یاسین دے سرے والیا علم نشرح دے سینے والیا واللیل دی ظلف والیا ماں زاگ دے ڈوریا والیا وما یلدقو عن الہوا ان ہوا الا وحی یوحا دی شان والیا رمیتا دے شان دے بازوہ والیا ید اللہ فوق ایدیہم دے ہتھاں دی شان والیا، دسو تے صحیح کی معاملہ بڑھیا ہے، لجپال نبی نے فرمایا صحابہ جدو میں سورج گرہن دی امامت کروان واسطے مصلی تے کھڑا ہویا، میں جدو تلاوت جاری کی تھی تسی میری ابتدا وچ کھلوتے سو، لجپال نبی نے فرمایا میرا قدم پٹ دیا ویکھے ہے، جی لجپالا فرمایا بازو بھی ہوا وچ ویکھے ہے، جی آقا ویکھے ہے، فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھدا پڑھدا جنت وچ چلا گیا، لجپال نبی نے فرمایا جدو میں قدم پٹیا تو میں جنت وچ داخل ہویا، سونیا جدو بازو لہرایا فرمایا جنت وچ انگور دی بیل نال انگور لگے سن، میں ارادہ کیتا انگوراں نوں توڑاں، توڑ کے اپنے غلاماں نوں کھلا دواں، پتہ چلیا
نوراں دا گوشہ نہیں سی مکنا ہے جی حضور امامت فرما رہے ہیں کریم آقا علیہ السلام فرشاں تے کھلو کے جنت وچ جیڑی ستایاں سمانت ہوئی ہوتے ہیں حضور نماز دی حالت وچ جنت وچ چلے گئے ایک کریم آقا علیہ السلام دے غلاموں اے اللہ تعالیٰ دی ذات نے کمالات اور صاف اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم عطا فرمائے